محافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ورزقتہو ان وتمتعہو فیہا طویل یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداود علیہ السلام یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وکرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد زبانا موتر کرو صلوات نال سر ذکر پاک دی قبولیت واسطے کھلے دل نال صلوات اللہم صلی علی کافی مجمع باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین سیدات دشمنت لانت بلند صلوات سر حضرات چے آواز آباد ارشاد رہو شالا جیندے رہو مولا کائنات تو سارے اندر ٹرایا منظور و قبول فرمائے میں حقیر دی نوکری یہ فرش عذاب مولا اپنی بارگاہ چ منظور فرمائے اے سخی الاسخیاد دربار اے ایتھے حاجتاں پوریاں ہوندیاں جیسی نیت ہوئے ویسی مراد ملدی تے مولا تریاں دعائیں نیک مقاصد مولا پورے فرمائے سارے بھائی جان علامہ صاحب دائے پر خلوص اہتمام مولا قبول و منظور فرمائے مولا اعلان و دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے ذاکر مولوی دی مجلس ہوئے تو ذاکر مولوی بانی ہوندن تے ذاکر بہن جو مجبوری ہے انتظامیہ لو ٹائم بڑا تھوڑا ہے تے مجلس جلدی مقامنی ہے بس جلدی جلدی نوکری صلوات سر اچھی آواز نال پڑھو بابا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلن سلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین جی سلوات یا رب وسے جہان دیو دل بار حسین شام دا ٹائم ہے میں دعا پیا کردا بلکہ دعا لکھی ہوئی ایک فقیر سید دی بابا جعفر الزمان شاہ سائیں جمن شاہ لے انہاں دا اے دعائیا مصدر سے دعا منگ دیا انشاءاللہ عزادار حسین دے بس دے رہن مکانی پاک حسین دے کہیں غم وچ نہ رہن یا رب وسے جہان تے دل بر حسین دا اوکھا لتا حزینتوں اکبر حسین میں اکبر دا نام چاہیے کہیں مومن دی ہنج آئیے کہیں دی نہیں آئی دشمن دا جوان پتری مر ونجے بندے اس نوں ہی پرچاون ٹر ویندے آواز کھول حافظ صاحب آواز کھول دبا نہیں اوکھا لتا حزینتوں اکبر حسین جڑے امیر بن کے بیٹھے سن دے او بہت سونا تے اوکھا لتا ہے
لگ لاکھاں جے ملتان علی قدر کرو جتنا اوکھا لتھا ہے اتنا پیو اوکھا ٹو کے آیا جیو سید حافظ اتھائیں رکھے آواز اتھائیں ٹھیک ہے میں اکبر دا نام چاہے کئی مومن دی ہن جائیے کہیں دی نہیں آئی اللہ جان دے تو رو تے بھاویں نہ رو بڑا پیارا ہے سہن اکبر مہدا کی دے جڑی جا مجلس ہوے پردے دار چلی دیاں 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 کوئی لاگر مولی علی اکبر دا مزہ پڑے کئی مومن دی ہن نہ آوے بہن دا مونڈا ہلا کے آ دی اس ڈٹھا جو نہیں تھوڑے بندے ہائے کیتی او جوانو بھیڑی علی بے آو بسم اللہ شلا کئی بہن دا جوان بھرا نہ مرے بھراواں دیا بہنی بیٹھی ہیں ایک بہن تے بھرا دی غربت دا وین سنوں فجر دا تارا تلو ہون لگا ہے سیال اپنے یوسف بچڑے کو سڈے آدے دے الان ہائے کر چھوڑی کر آج آخری اذان دے تیری اذان میریاں تسیاں بھیڑا سن گی نے اکبر آدھے بابا میری اذان تیریاں بھیڑی سنن تے بابا میری بھیڑ سید آدھے میں امام ہو کے وعدہ کرے نا تیری اذان تیری بھیڑ ضرور سن سی اللہ جانے کون ہائے کر سی اکبر آئے گلدستہ اذان تی اذان شروع کی تھی اللہ اکبر مدینہ حسین دی معصومہ دی وضو بیٹھی کریں دی عقل مار کے آ دی ڈاڑی جان لگدا ہے بڑا اکبر والا ہے اڑے بندے نہیں ہو سکدے کیا بات ہے بیویا دی بھول گئی ہو سے رو کے آ دی ہر جگہ بھول سکدی ہاں پر بھرا دا لہجہ بھائی جڑے روندے بیٹھے ہو حسین نو اکبر بہت پیارا یار بولو تھوڑا جا آؤ آج ملتان شاہ شام سرکار دے دربار تے بابا جی بہ کے بہ جاؤ نیاز حسین آج تو دساں جو اکبر نالو ڈھیر حسین نو کیڑی شے پیاری ہے اکبر آکھے بابا میں لہندا پیاں سید آدھا ابا سا میں نو پتر چوا غازی اکبر جائے رو کے آدھے کن گھن ونیا سید آدھے عمر ابن سعد دے خیمے دے بہروں عباس اکبر رکھا ہے سید آدھے کمینہ بہرہ دیکھ میڈا سونا کوئی نہ اے آدھے سونا بہوان سید آدھے جوان پتر دا خون معاف کرے نا او کمینہ میں نو لکھ دے مرے قتل دے بعد مری بہن دی چادر نہ لٹے مت سمجھے میں نو اکبر پیارا ہے میں نو بہن دا برقع کیا بات انہی حق بندا مکان دا واہ آؤ بھائی میرا ایمان ہے میرا عقیدہ ہے جو کربلا دے میدان سوا لکھ نبی کٹھے ہیں
اگر ابراہیم تے اسماعیل آئے ہو سن تے یعقوب تے یوسف بھی آئے ہو سن. بولو جنو گل چنگی لگی جنو سمجھ آئے. سوا لاکھ نبی کٹھے آئے ملنگ جے ذاکران نیاز حسین. ایک بند سنو نا عجیب جی رم جدا اکبر زین چھوڑی تے آواز بلند ہوئے کہیں دا یوسف زین تو لہ گئے. میں ممبر چھوڑ دے ساں دو منٹ بعد بچو دو ذاکرین تشریف فرمائن ٹائم ہی ہو کچھ کہیں دا یوسف بولو تھوڑا جی زین تو لہ گئے. اے آواز یعقوب نبی دے کنا تے آئے اوکھا ہے اکبر دی لاش تے داڑی چم کے بیٹھا پوچھ دے ڈسا کہیں دا یوسف ہیں. کیڑی نگری دا یوسف ہیں. بزرگاں دے رنگ وچ ایک وینڈ سنوینا جداں یعقوب نبی پوچھے ہیں نا جو کہیں دا یوسف ہیں اکبر دا تسا بابا یعقوب نبی دا مونڈا ہلاک دیا دے یوسف نہیں ہوا بات ہے ملتان علی مہڈا اکبر ہے جے گمائے پرنا اجے امیر بن کے سنے میں رو رو کے اکو تخت مصر تے تے وانگ با کیا بات ہے سونا پتر موت دے پاسے ٹو رہی یوسف مہڈا اکبر ہے جے گمائے پرنا میں رو رو کے اکو تخت مصر دے تائیں وانگ با اللہ جانے کون ہائے کرسی نیاز حسین ان کھارے چڑھن دی موسم ہائی اور ریت نبھا نیاز حسین ہاتھ تے جڑے نا اچھا سیدہ دے نہیں بچدا دی او نبیاں توں تاہی پوتر بچا میں صدقے